السلام یا حسین یا حسین علیہ السلام. دعا برائے تنزیل نور امامت. اللہم صلی علی محمد و آل محمد. اللہم کل ولیک الحجت ابن الحسن العسکری علیہ السلام صلواتک علیہ وعلا ابائہی فی هذه الساعة وفی کل ساعة ومن ساعة اللیل والنہار ولیم وحافظم وقائدم وناصرم ودلیلم وعینا حتی تسکنہو ورزقتوم وتمتعہو فیہا طویلا. یا کاشف الکربی ام وجہ الحسین علیہ السلام اکشف کربی وقروب المؤمنین بحق اخیک الحسین یا ابل فاضل العباس علیہ السلام. نزیلو کا حیثو متجاہت رکابی وضیفو کا حیثو کنتو من البلاد. یا صاحب العصر والزمان علیہ السلام ادرکنی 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 ولا تہلکنی بحق امک و جدتک سیدت النساء العالمین. رب صلی علی محمد و آل محمد اجل فرجہم وساحل مخرجہم. رب العالمین بحق سیدت النساء العالمین حضرت ولی الامر علیہ السلام دے ظہور پاک کی تعجیل فرما. ذکر پاک نوں بارگاہ علی و شرف قبولیت عطا فرما. جن سادات غیر سادات دے بلندی درجات واسطے باوجی قبلہ و کعبہ سید مزمل حسین شاہ نقوی صاحب نے ذکر پاک دا تمام فرمایا. ان مرحومین دے شہداء دے مالک درجات بلند فرما. عزاداری محسن انسانیت اور عزاداران دا آپ تحفظ فرما. ایوب کربلا علیہ السلام دا صدقہ مریضان نو شفا عطا فرما. مالک اللہ وقت ظہور امام ناصرین حجت شمار فرما. بعد الظہور پاک ولی الامر علیہ السلام دے پاک قدمین شہادت نصیب فرما. دعا دی قبولیت واسطے جتنے اور جتے بیٹھے ہو نال والا آزادار گواہ بنا کے خلوص نال تلوات تلاوت فرماؤ. اللہم صلی علی محمد و آل محمد اجل فرجہم وساحل مخرجہم. نہایت ہی واجب القادر سادات غیر سادات شیعہ سنی عزاداران محسن انسانیت. دن لہ گیا، شام ہو گئی. میرے بعد قبلہ و کعبہ سلطان الذاکرین جناب سید نجم الحسن شاہ صاحب خطاب واسطے بارگاہ منبر وچ موجود ہیں. آؤ جی آؤ. بسم اللہ. اس وقت جتنے مجلس پاک میرے سردار سید تشریف نما ہو بابا جی کسی ذاکر یا ذاکر دے مضمون واسطے شاید نہ کوئی بھی بوے، اس واسطے ضرور بہ گئے اس ہو جو ایک ایسی شبیہ آمنی ہے جن دی ماں اج تک دھوپتے آرام پہ کر دیئے. جن منع کیتا ہی میری قبر بھی چھانتے نہ مناویں. تو میں بغیر انتظار دے جی میں سلسلہ بن دے میں انجھے ایک سطر سنا دے وہاں اتھوں ہی باو جی قبلہ اپنے حصے دی نماز شروع کر. پوری جنگچ جتنا وقت بادشاہ علی دیاں تسیاں تیاں دمان حضرت عباس میدان چ رہن غازی نہ حملہ کیتے نامو سندھی فوج تے عباس ہاتھ اٹھائے. صرف غازی آکھے اللہ اکبر تے ضلع منڈی باؤدین بلکہ ملک دی نمائندگی من بھائی جان ویکھنا قبلہ من ویکھنا نیاز حسین. میں باب الحوائج سرکار دے دکھ شروع کیتن شہنشاہ دی آخری ادو کوئی بھی آسی تا کروڑ بسم اللہ نہ کدی پہلا رستہ روکے نہ ہون روکنے نہ ہی باو نجم شاہ جی میری اوقات جو میں مظلوم دے عزادار نو آکھاں جو کیوں آ گیا میری جرت باو جی بسم اللہ باو جی بسم اللہ. چلو
बाबू जी तुहाडा जिवें हुक्म है मैं इसे वास्ते शुरू ही दुख कर लेने जो बाबू जी लथे दिन मजलिस भी पूरी पढ़िए ते बहु देर ही ना होवे जो साड़ियां धियां दा वतन नेड़े ते अली दी धी शाम मुजरे भला हो जाए थोड़ा। चलो एक सुल्तान सैयद सामने एक मेरे पहलू नाल हुसैन दी इज्जत आले मदा खान इमरान शाह जी जितने तशरीफ फरमाओ मैं बगैर इंतजार दे मैं आखे गाजी एक दफा आखे अल्लाह अकबर जिन्हों का दरिया ते पैरा ही भज गए किनारा खाली हो गया मशक बरदे भजन जेड़े बाबू जी सरकार दरिया के किनारे रहिंदे ने उन्हां दा तजर्बा उसी जितनी माहौल च गर्मी और हिद्दत होवे दिन दे किसी वक्त बंदा जावे ना दरिया ते दरिया तो हवा दी लहर आवे उस हवा च पानी दी खास नमी होंदी है जिंदे नाल दरिया ते जाण वाले नूं बाबा जी ठंडक महसूस होंदी है। पहला झोंका हवा दा चलिया ते पानी दी नमी महसूस करके अब्बास सावां रोक लियां मैं बिस्मिल्लाह करा मैं अरब हा दफा बिस्मिल्लाह करा इतना ही बाबा मुजम्मिल शाह जी की बता आंसू एक भी आवे ना ते आवे खलूस नाल इथों लुड़ पवे तो हुणे मेरा भाई पे पढ़दा ही मां तो अज भी पुत्र दे जख्मां दा इलाज वधी लभदी है। इस आंसू वास्ते एक रात पहले नबी दी जख्मी दी मदार छोड़ के आंदे न फिर अपने रुमाले च आंसू मैं सिर्फ उन्होंने आओ बाबू जी बिस्मिल्लाह आओ बिस्मिल्लाह आओ बिस्मिल्लाह इतने सादात की मौजूदगी इतनिया दुआवां की छां मैं पहला लफ्ज प्यादा हजरत अब्बास बगैर लड़े दे मशक भर के एक उच्चे टिब्बे ते आके डरी हुई फौज वाले पासे उची आवाज नाल सद मारिया ओ शाम दे बुज़दिल जमीन तो नजर उठाओ अली दे अली पुत्र दे हुक्म झुकी हुई नजर खुद ना चाहते हुए भी उठ गई जदा हर किसी की निगाह गाजी सरदार ते गई ना जेड़ा नेजा इमाम दिता ही वो फौज नूं विखा के त्रोड़ छोड़िया फौजी दो हिस्से नेजा त्रोड़ के एक सज्जे पासे एक दूसरे पासे सट के ते गाजी फरमाया वेखो मेरे हाथ खाली हैं आओ मैं अली दा पुत्र ऐलान पे करदा जिस कोई मेरे बाबे दा बदला लवना है मैन मारो आओ मैं गाजी वादा पे करदा मैं किसी नूं कुछ नहीं आदा आओ जितना दिल जे मैन मारो पर एक वादा तुसी भी करो मेरे बाद अली दियां धियां नूं कोई ना मारे। वाह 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 मरहबा अजरुकुम अल्लाह अजरुकुम मिन सय्यद। दो आइए जुमले होर बाबा जी हुक्म दी तरू नाल पिन के अपना तुहाडा आंसू पिन के शाम दी जख्मी मखदूमा तू बाबा जी खैरात लैके ते फिर मुर्शद दे हवाले मिंबर करना रोंदियां अखां नाल घर जाविए या सैयदा अदरिकनी फौजियां फिर भी बाबा जी हाथ नहीं चाहे किसी की जरूरत नहीं हुई एक शामी कमान च तीर रखे नाल वाले नूं आदे तुसी लड़ो ना लड़ो मैं तीर मारदा दूसरे फौजी कलाई नपी खबरदार मत समझे ओदे हाथ खाली हैं ये अली बादशाह दा पुत्र है कलाबिया खानदान दा नवासा है ये नानकियां दे तेन न पता होवे मैन पता है इस सफीन 11 साल दा ही ते खाली हाथ नाल लड़ पिया अगर उदा दिल लड़न ते बन गया खाली हत्थां नाल लखां दा लश्कर मुका सकसी हो सकदा है उन्होंने इजाजत मिल गई होवे कमाने तीर भी रखदे ते हस हस के आदे मैन तसल्ली है इजाजत कोई नहीं मिली एक बंदा बा मुजम्मिल शाह जी हाय करे मैन तसल्ली है इजाजत कोई नहीं मिली किंज तसल्ली है आदे वो गल्लां करदा रहे मैं गौर नाल वेखदा रहा एक काम बार बार करदा ही कदी रोंदा ही ते वत मोड़ मोड़ के बहना दे खैमे वेदा ही जे अब्बास नूं लड़न दी इजाजत मिली होंदी कदी मोड़ के आलिया वाह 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 मरहबा अजरुकुम अल्लाह। इस एक तीर चलाया ते गाजी हाथ नहीं चाया बस फिर तीरां दी बारिश पत्थरां दी बारिश बाबा जी नेज़ियां दी बारिश तलवार
کربلا شام دی فوج جتنے ہتھیار لے گئی آئی، پتھر تو لے کے گرز تک، ہر ہتھیار دا حملہ تے نقشہ کیسے دائیں ہاتھ معصوم دا دایاں بایاں نہیں ہوندا، یہ ساڈے صرف سمجھن واسطے۔ ہاں ہاں ہاں، اور عصمت حضرت عباس تے مکمل کتاب ہے میرے کول۔ حضرت عباس معصوم ان ثابت سفینے چو گیا جدو علی دا لباس پایا، چونکہ قانون ہے معصوم دا لباس صرف معصوم پا سکتا ہے، غیر معصوم اٹھا ہی نہیں سکتا۔ حضرت عباس معصوم ان دایاں بایاں معصوم دا ہوندا نہیں۔ اس ایک ہاتھ چلم، اس ہی موڈے تے مشک، دوسرے ہاتھ گھوڑے دی واگ، باو جی ہتھیار ہے کوئی نہ، رکابہ چو پیر آزاد کر لے، پورے ہجوم غازی شہنشاہ تے حملہ کیتا، ہر قسم دے ہتھیار لگن لگ پے، ہتھیار سینے تے جل کے مشک بچیں دن، پیر دیاں ٹھوکرن نال فوج چو راہ بنیں دن، گھوڑا دوڑ دے تے علم لہران دے۔ منڈی گجرات دا مجمع بھائی جان، اے ہے میدان وچ منظر تے کنات دے اندر عالیہ مٹی نو حکم دیتا، اچھی ہو میں عباس دا علم وکھا۔ پہلی کنات دے اندر جیو پہ جوانیاں مانو بابا جی، پہلی کنات دے اندر زمین بلند ہوئی، ان پاک مخدومہ دی نگاہ ہے ویر دے علم تے، 119 بیبیاں دی نگاہ ہے مخدومہ تے، 10 بچیاں دی نگاہ ہے اپنی اپنی ماما تے، گھوڑا جو ٹرد ہے نا تے علم لہران دے، بی بی آدن وین نہ کرنا میرا غازی آ رہے ہے، اچھا کوئی نہ روے میرا عباس آندہ پیا ہے، میرا علمہ اللہ ماشکی ویر ولے آندہ ہے۔ حضرت عباس بابا جی سونا پند پہ کر دیان، میں رکیا اس واسطے ہاں، میرے سجے کبے دو میرے او سردار بیٹھے ہیں جنہاں نال رل کے میں سفر معراج کیتا ہے، یعنی میں محسن انسانیت دی دہلیز دا سجدہ کیتا ہے، اور بابا جی تے میں تو اکٹھے اتھے مجلس پڑی آئی جتھوں دی میں گل کن لگا، بابا نجم شاہ جی تو انہوں یاد ہو سی اثر رل کے ایک ہی وین کیتا ہی تے اگلی گلی تک سارے زوار روندے گئے ہیں، او گل انجی ہے بابا جی، حضرت عباس دا گھوڑا اتھے پہنچیا جتھے آج ایک زیارت ہے، گلی دے اندر ماؤ پتر کائنات تے جمعی ہی کوئی نہیں جیڑا ہاشمی تے علی دے پتر نو سامنے مارے۔ میں صدقے ہو جاؤں، زجر بن قیس بغیرت ایک ٹبے دے نال ایک جھاڑی دے اولے تلوار لے کے چھپیا بیٹھا ہی، ٹبے دے کولو شہنشاہ دا گھوڑا پہ گزرتا ہی، کانڈ پچھوں لوگ کے اس بغیرت وار کیتا تے پہلا ہاتھ قلم ہویا۔ جہاں مذہب وچ ماتم عبادت ہوئے ہو بے شک کر لوے، اہل سنت نو اجازت نہیں تو صرف ویکھ لویں جو اسی روند، اے ہاتھ قلم ہویا تے علم جھکیا، کلا علم نہ جھکیا، عالیہ دا سر جھکیا، حسین دا سر جھکیا، 119 بی بی رونا شروع کیتا، باب الہوائی سردار بابا جی جلدی نال واگ چھڑ کے مشک دی ڈوری منہ وچ پا کے جھک دے علم نو دوسرے ہاتھ نال پکڑ کے سدھا کرنا شروع کیتا، نیم باز نگاہ کھول کے عالیہ میدان دا جائزہ لیا، سدھا ہوندا علم ویک کے روندیاں بی بیاں نو آدن روو نہیں، جھکیا ہا جھنیا نہیں۔ مرحبا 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 اجرکم اللہ۔ میں 1000 دفعہ بسم اللہ کرنا، بابا جی دا سایہ ہوئے، اے ہاتھ شالا باب الہوائی دے ہتھاں دا صدقہ بلند رہوں بونجی او پہ بھی جھکیا ضرور آئی، جھنیا نہیں۔ میرے بابے دی جرت علی ویر ہاتھ تبدیل کی تونے غازی آ رہی ہے، بابا جی تھوڑا فاصلہ گوڑے ہوتا ہے کیتا ہے، حکم بن طفیل وار کیتا تے دوسرا ہاتھ قلم۔ میرے مالک جان دین اتنے سجدہ ہے، مظلوم دے اتنے اپنی مثال آپ ذاکران دے سامنے میرے واسطے پڑھنا آسان نہیں، پر بابا جی دعا نال ہوئے تے ہاتھ قلم ہویا تے علم سیدزادہ جھنیا، صرف علم نہ جھنیا، عالیہ حسین جھن پہ، صرف بی بی نہ جھنے نال 119 بی بیاں جھن پہیاں، دروازے تے بادشاہ حسین جھن پہ، محسن دی ذرا نیاز حسین ایک منٹ میں دیونا میں ایک 70 آکر لگنا، یہ منظر ڈٹھے 4 سال دی پاک معصومہ، پھوپیاں روندیاں تے وین ہکے واہ حجابہ، دروازے الدوڑی تبابے دے ایتھے ہاتھ تے زمین تے، کول آ گیا دی بابا میں نہیں تے دسو کی ہویا، انہاں برکیاں نو رونا شروع کر دیتا ہے، تسی کمر نپ کے بہ گئے ہو، سار چم کے آدن جدو ٹوڑ دی پہیاں ہے، میں آکھیا ہی نہ سوچ کے ٹورے ویر تن بھی پیارے ویر من بھی پیارے، ہون تیرا اصغر بچے نہ بچے میرے غازی نہیں ولنا۔ میرے مرحوم بابا جی تھے 17 آدھے ہوندے ہیں، میرے والد مرحوم وہ آدھے ہوندے ہیں جدہ پتہ لگا نہ چاچے نہیں ورنہ دوڑ کے اپنے خیمے چاہی جاندی شہادت بابا جی پڑھنی ہے، جھولے ستا یا ویر چاہ کے مٹی تے لٹا کے منہ چوم کے آدھی ہے اصغر توں کل دا مر گیا ہمیں
نہ تو ہمیں آ نہ میں چاچا ٹورا ہا نہ پھوپھیاں دے وال واہ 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 مرحبا اجرکم اللہ میں 1000 دفعہ زندگی قربان کرائیں نہ وینا تو صدقے چونکہ بعض برآمدگی ہے بابا جی جھولا پاک برآمد ہو سی صاحب لمبا پڑھیا جانا چاہیے اوتھے حکم نہ ہوندا بابا جی میں اتھے ٹر جاندا پر پیر مزمل شاہ سرکار دا حکم ہے میں ایک وین بابا جی کرنے اتنے تک میرے نال سفر کچھ منوان واسطے کدی زندگی وچ مصائب پڑے ہوئے اگلا سا نصیب نہ ہوئے زندگی وچ ممبر پاک تو مظلوم دے ذکر نال دھوکا کیتا ہوئے اسے دنیا تے کتا بن کے ٹریے آئیے نا زندگی کسے نو دین دے پابند ہیں ہمیشہ بابا جی کم ممبر تو وہ کیتا ہے جن دے نال مومن دی ہانج دا دفاع ہو سکے میں پچھلے 3 مہینے پیر سجاد شاہ جی قبلہ 2 دفعہ شام دی مخدومہ دی دہلیز دا سجدہ سید کیتا ہے تے منگی ازادار دی ہانجے نہیں آکھنا میرے ال ویکھو نہیں آکھنا معافی منگو بس صرف ذہن رکھو شام تے جے میرا شام دی گلیاں ٹر کے آلیا تو ہانج پنن سین نو منظور ہے تو جیڑا جتھے بیٹھے انہوں ہانج دی خیرات ضرور مل پوسی سید اجازت ہے میں آکھاں 70 دوبارہ بابے کو لائی بابا میں نے ایک دفعہ چاچا وکھاؤ امامت دے رحل چ لپیٹ کے عصمت دے قرآن دی سورہ کوثر حسین بلند فرمائی بی بی آدھی بابا فوجاں دی بھیڑے میں نے چاچا نظر واہ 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 مرحبا اجرکم اتنی دیر لگ دی ہے اتنی دیر لگ دی ہے بابا بھیڑ بوئے میں چاچا نظر نہیں آندے فرمایا او جتھے تلواراں دی بارش ہے ذرا غور نال وے جدہ معصومہ ویکھیا بابا جی تا ہاتھ کٹے ہوئے کدی سجے جھک دین کدی کھبے جھک دین او تھوئی بی بی زور نال صد ماریا چاچا واپس والا امانت سمجھ کے وقت دی پاک بطول دی آواز ہوا حضرت عباس تائیں پہنچائی غازی بھتیجی دی آواز سن کے موڑ کے کناتل ڈٹھا اے چاچے تے بدری جی دی آخری ملاقات آئی یہ دے تو بعد چاچا دریا تو نہ ولیا بطری شام آفرین آفرین مرحبا آفرین بھائی شالا یہ ہاتھ جڑے ماتا میں چٹھن مدار مظلوم نال ماسو میں 5-7 منٹ اور پھر وین کریے کروڑ بسم اللہ سارا دن اتنے بڑے بڑے مداخانہ دے سامنے عبادت کرن دے بعد ازاداران میں کدی نہیں آکھیا ہون تساں تھکے ہو جڑے تھکیاں او گھراں نو ٹر گئے تساں یقیناً رون واسطے بیٹھے ہو صدقے ہو جاؤ حضرت امیر مختار دے دربار وچ حرمل بغیرت آکھے میں 3 وزنی تیر کربلا چلائے جڑے نشانے تے لگن اس کمینے ہس ہس کیا کہ مضمون پورا بابا جی پڑھ سن بابا جی اگر اجازت ہو ایک لفظ آکھ لوں اے بغیرت آدھے میرے تیرائیں چھ جیڑا تیر سب تو وزنی آئی او میں حسین دے اصغر نو مارے آئے ایک کمینہ دے میرے دوجے تیر نال حسین گھوڑے تو لانا شروع کیتا ہے اس بغیرت آکھے میرے تیسرے تیر نال غازی چھان پہ پہلے 2 تیر مختار حوصلے نال سنیں تیسرے تیر دا نام آیا دوڑ کے تختیاں سیڑیاں لے کے اے دے چہرے تے تماچا مار کے آدھیں بغیرت جڑا عباس نو تیر مارے لگا کتھے آئی حرملہ دے بدن تے نائی لگا کمینہ لتھا تیرے تیر نال تے بدن تے نہیں لگا کیسا ظلم آئی یہ آدھے ساڑی فوج بغیر ہتھاں لے جرنیل نو مار مار کے تھک گئی تے غازی نہ لتھا اتنے سیدہ جو میں ساکھتے اوریان روایت پڑھ دینا دے جتنا کوئی مار سکدا آئی غازی نو مار دے رہے تے عباس نہ لتھے آدھے جتنا میں ڈٹھے نہ نہیں لاندہ میں سوچے کوئی طاقت ہے جڑی عباس نو لاہن نہیں پہ دیں دی کمینہ دے میں تیر کمان اج رکھ کے 5 قدم دے فاصلے تو غور نال ڈٹھے تا سینے تلے مشک چھپائی ہوئی آسر تے گھوڑے نو ودا دائی میں نے جتنا مارن توں بجدہ رہو حسین دیاں دھیاں تسیانا مرحبا مرحبا اجرکم اللہ مظلوم دیاں دھیاں تسیاں میں پانی پہنچا منے آدھے میں سوچے ایو مشک نہیں لان دیں دی ہون میری مرضی نالے کہائے کرو چاہتا آدھے 5 قدمہ تو تیر مارے تیر مشک جو لگا پانی لڑیا تے عباس لمن لگ پائے با مزمل شاہ جی قبلہ اگر راضی ہو کے دعا کرو تو ہن نتیجہ پڑھ لویے لمبا وقت پڑھنا ضروری نہیں عبادت ضروری آئی تے سارے دی ہو گئی تو آٹی زندگی ہو گئی
بس لاندی جاتے آکھیا نے بادشاہ نوکر تے راضی روے آئے، میری نب ویسی میرے کول بے شک تسی نہ آوے آئے۔ آواز سن کے غازی فرمایا نہ آوے آئے تے بادشاہ ٹور پہ 130 مرتبہ جھڑن 130 مرتبہ اٹھن، میں انج پڑھ چھوڑا مصائب بھی پڑھیا جاوے دل ہی نہ دکھے جو اتنے سید بیٹھے ہیں۔ بابا جی امام حسین علیہ السلام صبر دے فخر خلیل دا نام ہے۔ حضرت عباس حلویندیاں صبر نہیں مکا، ان چاکھاں بھرا دے قاتلاں 130 واری راہ وکھایا تے 130 واری جھڑ دے۔ واہ بھائی واہ، واہ بھائی واہ، واہ بھائی واہ، آفرین مرحبا، اجرکم اللہ، اجرکم من السیدہ۔ اور آخری دفعہ اتنے زباراں کو لوہن تا گواہی لماں بابا جی، حضرت عباس باب الحوائج دا قد امام حسین علیہ السلام دے لشکر سب تو اچھا، قبر سارے تو چھوٹی، او دی وجہ کربلا دے واحد شہیدن جڑے ہک جا تے دفن نہیں، جڑے ملکاں اچ تقسیم ہیں۔ ہائے کر سکو تغازی بادشاہ دا ہک ہاتھ کتھائیں دفن ہے، دوجا کتھائیں دفن ہے، داڑھ کتھائیں دفن ہے تے ساری شام۔ واہ بھائی واہ، آفرین مرحبا، اجرکم اللہ۔ غازی بادشاہ دا سر شام قبرستان دے نال دفن ہے، ملکاں تے تقسیم ہوئے ہویا۔ ایک تقسیم بھائی جان ہوئے کہ میں محسن جی میں زبان اچ ہور تاثیر ہوئے، انہاں سادات دی ساتھ چھان روے، میں نہ اکھی نال پڑے بھرال میں دیاں آخری ٹبے تو حسین لاندے پیان دے مالک دی نگاہ پئی تا 17 شامی تلوارہ نال آلیہ دا بخت تقسیم پہ کر دیاں۔ شالہ وسو بے، شالہ وسو بے، وہ ذوالفقار تے ہاتھ رکھ کے مظلوم فرمایا اللہ اکبر۔ شالہ جیو بھائی، باب الحوائج دا صدقہ جوانیاں مانو۔ تقسیم کر دے فوجی نس گئے، ہون 4 لفظ اوکھے، بڑا مشکل مظلوم دے مدہ خانہ دی زندگی ہوئے۔ بابا جی تُسے سادات دی چھان ہوئے، جوانیاں نصیب ہو من، ذرا دعا کرنا بڑی پیر مزمل شاہ جی سرکار مشکل نال بابے دی شکل والے ویر دا سر سنبھال کے، کوئی سمجھے نا، بہت مشکل سنبھال کے اپنے سینے نال لا کے آکھیا نے اکھی کھول، مظلوم بھرا ملنا دی۔ غازی فرمایا مالک جان دے انہوں توڑے حکم دی تعمیل ہے، اگلا لمحہ لگیا کہ دینی آج تھوڑی جی مجبوری ہے، ہکا کھچتیر، دوسری سار علی زخم دا خون، اگر مہربانی کرو میری آنکھاں صاف کرو تو میں توڑی ہک زیارت طہور کرا۔ اس علاقے والے بادشاہ تیر، اسی ایک تیر پڑی ہے نا بابا جی، برداشت نہیں ہوندہ۔ حضرت میر انیس پڑے ہے، شبیر نے ایک آنکھ سے 9 تیر نکالے۔ بابا جی 2 آنکھاں نو صاف کر کے دین امامت دا لعاب اطہر، ایک انگلی نال برا دی اکھاں تلا کے دن ہون کھول، اکھاں کھلیاں امامت دے چہرے دی تلاوت، بلکہ امامت دے کامل زخمی قرآن دی تلاوت کر کے تے باب الحوائج فرمایا ہاں ہون پتہ لگ گئے غریب کیوں صدایا نے۔ غازی کیویں فرمایا اگے علی اکبر لتھے انت داڑھی سفید ہو گئی، ہون میں جھڑیاں توڑی کمر جھوک گئی۔ اور بابا جی ایتھے بہ کے ویر دی سراندی بہ کے حضرت امام حسین علیہ السلام ایک نوہ پڑھے ہے، نوہ عربی زبان آج بھی ہر کتاب جوان لب پوسی، نوہ دا تھوڑا جی ایک شعر دا بابا جی ترجمہ کردہ، امام چم چم کے بیٹھے آدن غازی جیڑے تیرے ڈر تو نن سوندے وہ آج دے بعد آرام نال سوسن، عباس جنہاں نو تیرے پیرے تے نیند آندی آئی انہاں نو ہن ساؤن کسے نہیں دینا۔ ہون جیوں چاندہ منا آخر تائیں بیٹھے کھڑے، ہون میں بسم اللہ کرا الحمدللہ، ہون سارا مجمع مکان شامل۔ بابا جی دے حوالے ممبر با مزمل شاہ جی ایک دفعہ ذرا زیارت کرواؤ، راضی راسو اتھے ہی راضی ہو وہ تے ایک وین ان کریے۔ عباس آج 28 سال بعد میں ڈٹھے جو تو میں اتنی دیر وے دری ہیں جی میں آج غور نال چہرہ تکیئی ایک دفعہ بھرا ساتھ جا
امامت اگے تکرار کرنے والے نو عباس نہیں آتے. جی میں بالکل یہی آکھن لگا، بالکل یہ تھے میں مجلس مکانی ہے. غازی 28 سال بعد چہرہ ڈٹھا ہی من بھرا ساد مالک میرے ہاتھ ہوندے میں تواڈے پیراں تے لاندا، لمحہ تاخیر نہ کردا. اے حکم مننا ہی ایک دفعہ مدینے تے دسوا متم منع کرن والی ماں ناراض ہوے. نبی دی قبر تے ٹردیاں پھر ہاتھ رکھوا کے حکم دیتا نے نوکر صداویں بھرا نہ سدیں. مالک فرمایا جے ہونے ماں اجازت دے وے پھر سدسیں. مالک لاکھ واری انجے جیڑا سارا اوکھا سنبھالے آئی او تھوڑا مزید بلند کر کے امام اکھاں دا اشارہ کیتا، حجاب کائنات دے ہٹ گئے. باب الحوائج ڈٹھا نبی دی زخمی دی دی قبر تے عباس دی اماں ہولے ہولے بیٹھے آدن قبر اچ کیوں بے آرام ہو. مرحبا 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 اجرکم اللہ. قبر چوں ہولے ہولے جواب آیا، بعد دستیاں پہلے سدھا شمال والے پاسے نگاہ کرو. غازی دی پاک اماں ڈٹھا تے فرمایا علی حسین ایک بم وڈا لشکر ہے، لشکر دے آدھے چ ایک زخمی ضعیف ہے جیڑا جوان دی لاش ہان اللہ ہی بیٹھے. فرمایا غور نال ویکھ جیڑا ستا پیا ہے عباس ہے، جیڑا چائی بیٹھا ہے او حسین ہے. وقت تھوڑا ہے حسین آدھے براسد. غازی آدھے ماں منع کیتا ہی میں منت کر دیاں دے چا اجازت. اجے مخدومہ دی گل پوری مکی نہ یوتھوں ہی وفا دی ملکہ ہاتھ ودایا. عباس ماں راضی آئی، ماں دی آواز کنہ تے آئی جڑا لفظ بھائی حیات آکھے میرے والد پڑھ دیاں میں امام بارگاہ میں زلزلے آندے ریٹھے. ترائے دفعہ غازی آکھے ہائے میرا مسافر بھرا، ہائے میرا پردیسی بھرا، ہائے میرا غریب. اجے تریجی دفعہ بھرا نائی سدیا یا بھرا دی جھولی اچ بھرا موک گیا. اللہ مان اللہ مان. باب الحوائج دے کٹے ہتھاں دا صدقہ ہاتھ سلامت روان. جیو پہ جیو پہ جیو پہ. بڑا حوصلہ جوانوں، بڑا حوصلہ بزرگوں، بڑا حوصلہ بھائی جان، حوصلہ بھائی جان نے آج حسین حوصلہ. جدن بھی بابا نجم شاہ جی قبلہ اچھا طالب علمہ سے تسا مالک دے مدہ خان ہے. جتنی دفعہ حضرت عباس پڑھ دے کدی جنازہ برآمد کرایا نہیں. علم کیوں بابا جی؟ چاہے محرم میں حضرت عباس دا جنازہ صرف ایک جاتے برآمد ہوں ہے، وہ ایک کربلا تے او محرم دی 6 دی دیگر. اللہ تو ان کربلا محرم کراوے جتھے حضرت علی اکبر دلان دی جگہ ہے. او سادات بنی فاطمہ دا محل ہے. اتھو غازی بادشاہ دا جنازہ ایک سید عالم دین نجف پڑھ دیان تے انہاں ڈٹھا 6 محرم جنازہ غازی دا. تے انہاں سادات تو پوچھیا 10 محرم چالو ہوا. عرب اجتر رواج کوئی نہیں. غازی دا جنازہ 6 محرم کیوں؟ انہاں کربلا بین الحرمین کھلو کے آکھے آئی. انہاں کیا انہاں سادات ماتم کر کے آکھے غازی دا 10 محرم نو تے جنازہ تقسیم ہویا. عباس 6 محرم نو اسے لے مک گیا ہی جدہ شمر ہستا رہا غازی خیمہ پٹتا رہا. مرحبا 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 مرحبا. میں کروڑ زندگی قربان کرا. بابا جی ایک باندھو بھی شاید مکمل نہ کرا. دو میں گلہ کتاب اچھ لکھی ہیں بھی خصائص عباس علمدار علیہ لکھی ہے. غازی منع بھی کیتا ہی جو میری لاش نہ چاہو، میری حسرت میں نہ اٹھاؤ. مگر امام ایک وجہ تو آپ بھی لاش چھوڑ آئے تو صرف علم لے آئے. اپنے آپ نو دن استیاکھے نہ چاہو پر علی اکبر ہی تا چاہے. ایک دفعہ امامت دا عدل تکمیل عدل واسطے ایک کوشش تا کراں. اس انداز نال ستو یا ویر بابا جی حالت تشہود ویر نال جڑا میں وید ہویا. ضروری نہیں بندہ صرف مجلس اجرو وے. بعد از نماز جد تسبیح حضرت سیدہ پڑھ سو تو ہو سکتا ہے تو اڈا ٹھڈا سا نکل جائے. حسین جی حالت تشہود ویر دے نال بے کے مان بھرا دی کمر تلے دو میں ہاتھ رکھ کے یا علی کر کے بادشاہ حسین اٹھن لگن تے جتنا عباس ہتھاں تے ہاں اتنا چوی آیا. اللہ مان اللہ مان اللہ مان.
بابا جی کتاباں دے لکھے ہوئے مصائب کسے 2% ہی پڑھ چھوڑے تو اتھو سید تا اپنے پیراں تے چل کے گھر کوئی نہ جا سکے، ایک اشارہ ہی بس، پھر اپنے آپ نو آکھے نے انج لے گیا تو جنیاں کناتیں چینوں نہ چو کسے نہیں بچڑا، میں پتران دی پامالی سے ویسا میں دھیاں تے بہناں دے جنازے کتھے لوگ ایسا، اے سوچ کے پھٹی ہوئی مشک، زخمی علم تے زخمی حسین، اٹھ دے باندے کناتال، اندر انتظار آئی، ہونے باب الحوائے عباس آسی، بہنہ انتظار پہیاں کر دیا نا اساں سراندی رومڑے، تے جائیں ٹورن دی منت کیتی آئی، وہ پہلی کنات نال معصومہ کلیا دیئے جے لاش واللائی نا، جویں اکبر نو روئی آئی انجے چاچے نو روساں، تے پیرال بے بے کے اکساں میں دھیاں میں معافی منگن آئیاں، بس اسے انتظار چاہی پہلی کنات دا پردہ ہٹیا، بابا اندر آئے، ایک ہاتھ چ علم تے ایک چ مشک تے آنکھیں چ ہانج کھول آ کے آدھیے تسی تے آ گئے ہو میرا چاچا کیوں نہیں لے آئے؟ حسین سر تے ہاتھ رکھ کے آدھن میں بڑی کوشش کیتی ہے تیرا چاچا میرے تو چویندہ نائی، جدہ آنکھیں چویندہ نائی، پیرا تے ہاتھ رکھ کے آدھیے میں لے جاؤ چاچے نو میں لے آوا، حسین آدھن جدہ میں نہیں چاہ سکیا تو کی میں جیسے آدھیے چاون دی لوڑ کوئی نہیں، میں ساتھ مار کے ٹور پونے او پچھے لگا سی، واہ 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 واہ، اے ہے مسافر دی کربلا، حق ادا جیند مانو بیٹے، جیند مانو شہزادے باؤ جی آمد اجازت، بس سلام کرن لگا، حسین فرمایا تم ہون جا نہیں سکتی، چاچے تیرے آمڑا کوئی نہیں، سامنے بے کے آدھیے بابا اچھا ٹورے ہو تو میرے چاچے کوئی گال کی تھی آئی یا کوئی نہ، حسین آدھن جدو میں چاون لگا تیرے چاچے دے ٹکڑے بندو سا ہر مدہ خان تو سنے، جو غازی آکھیا ہی میری لاش نہ چاہو میں اکبر نہیں، میں گلے چباواں نہیں پا سکتا، میں مدد نہیں کر سکتا، ہو سکتے بھی وجہ ہوئے پر جو سن سمجھ آئیے باو جی ایک سید دا لکھی ہویا کلام ہے، ایک سید دی لکھی ہوئی دو سطران، او پیا دن بہنہ دے سامنے دی دے سامنے، حسین زمین تے بے کے آدن جدہ میں چاون لگا ہوں تڑپن لگی آئی، میں رو رو کے آدھا میری لاش نہ چاہ او والخیمے وانجہ نکلیاں دا راجائیاں ہے نہ ڈریاں ہویاں آئے او فوجہ توں تیریاں بہنہ تے بھر جائیاں جے لوٹ پہ گئی، اللہ لعنت اللہ علی القوم الظالمین وسیعلم الذین ظلموا، باجی بسم اللہ۔ مالک پرسا اپنے دربارج قبول و منظور فرما، حرف آخر کی حیثیت سے، دعائے آخر کی حیثیت سے، پیر سید نجم الحسن